بڑی بارش ہو گئی، بڑی بارش ہو گئی، اللہ دی رحمت۔ ویکھو نا، پرنالے جیہڑے ہن نا، شوٹے مار کے، شکاٹے مار کے چل رہے نیں۔ اے ویکھ، ادھرلا ویکھ ہن چلدا۔ چھت جیہڑی بھری ہوئی ہے تے ایان نوں اتے چڑھایا ہے۔ جا کے پرنالے ویکھ۔ انج لگدا ہے ساڈے چوترے تے نا سیلاب آ گیا ہے۔ دیکھو نا، جھگ جے بن گئی ہے بارش دے پانی دی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ ساریاں نوں میری طرف گڈ مارننگ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ تے موسم جیہڑا نا بڑا ٹھنڈا ہو گیا ہے۔ رات دے بدل جیہڑے نا اسمان تے چھائے ہوئے نیں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے۔ محمد ایان، آ جا، پشو یار کاہلے پئے کھڑے نیں، ایہناں نوں باہر بنھ لئیے۔ جانور رات نوں اسی چار دیواری دے اندر بنھنے آں، مکھی توں بڑے تنگ ہوئے کھڑے نیں۔ ہن اوہناں نوں باہر بنھ کے تے چارہ پساں تھوڑی دیر تائیں۔ چارہ وڈھ کے لیانا ہے، رات نوں ختم ہو گیا۔ آ جا یار۔ بھکھ لگی کھڑی سی؟ ہاں۔ تائیں آوازاں دے رہی۔ ہاں؟ نہیں، چھوٹی تیری نبلی نوں بھکھ لگی کھڑی۔ ہاں، چھڈ دے نا۔ اوئے ہوئے۔ اچھا۔ محمد ایان چھوٹی بکری نوں دودھو لوا رہیا ہے آپدی ماں دے تھناں چوں، تے میں جیہڑا نا پشوآں نوں باہر بنھ لواں۔ پشو کاہلے پئے کھڑے نیں۔ آ جا بھائی، پہلے چولستان دی میں لے جانا وچھی۔ گوانڈی وی مال باہر بنھدے پئے نیں تے باہر سبزہ جیہڑا ہے نا لہرا رہیا ہے۔ تازہ تازہ ہوا چلی کھڑی ہے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ پچھے اک رہ گئی۔ کھایا، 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 کھایا۔ مستی ویکھ کردے صبح صبح نا۔ جانور مستی ویکھ کردے۔ کھایا۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ چار آ گئے نیں، اک رہ گیا۔ فیضان وی آ رہیا ہے تے اسی جیہڑے نے پہنچ آئے آں ایتھے کھالے تے۔ داتریاں لا کے دھمی نال ہی ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے تے جیہڑا نا گھاہ بڑا کھالے دے وچ کھڑا، کھالے چ گھاہ بڑا کھڑا وڈا وڈا، میں کہیا ایہہ کر لئیے تے اج ڈنگ ٹپ جاسی۔ گھاہ بڑا کرارا ہوندا، طاقت والا ہوندا۔ آ ہن جھٹ لگسی تے اسی دو گڈوریاں کر کے چنگے دو تھبے۔ ابو جی، داتری تیز تیز نہ وڈھ۔ داتری آ تیری پئی ہے، بڑیاں تیز ہن داتریاں تے آرام نال نہ وڈھیں۔ ٹھیک ہے۔ منٹ مارنا۔ موسم خراب ہویا کھڑا، بارش دا موسم بنیا کھڑا۔ اب ایان بھائی نے جوڑی جاسی تے آپاں وڈھ لئیے یار۔ ٹھیک ہے، جوڑ۔ وڈھ لئیے سارا۔ آ وچوں موڑ میں کر لیساں، پہلے اتوں بنا کرنا۔ ایہہ وڈا وڈا جیہڑا ڈنگا۔ جیہڑا نا وچوں کر رہیا گھاہ کھالے دے تے میں جیہڑا نا اتوں پارے دے، یعنی کہ بنے تے گھاہ پٹ رہیا۔ ایان بھائی جیہڑا نا گھاہ جوڑ رہیا ہے لڑ دے وچ۔ ابو جی جیہڑا نا سٹن جانا ہے۔ گھاہ دا اک تھبا دے کے تے محمد ایان نوں بھیج دتا ہے۔ میں کہیا چل کے پشوآں نوں، جانوراں نوں پا، کیوں جو موسم بڑا خراب ہویا کھڑا، بدل جیہڑا نا سارے اسمان تے چھا گیا ہے۔ محمد فیضان تے میں ایتھوں آئے، بنا جیہڑا نا ایتھے چون پلا کھڑا ہے، اتنا کو پٹ لیا۔ محمد فیضان جیہڑا نا اگانہہ جوار دے وچ وڑ کے تے بنے تے گھاہ جیہڑا نا وڈھدا پیا۔ تے میں ایہہ وڈھ لینا، وڈا وڈا کھڑا ہویا۔ موسم جیہڑا ہے نا، سارے اسمان تے بدل جیہڑے نا چھا گئے نیں، سارے اسمان تے بدل آ گیا ہے تے بارش دا آون دا امکان ہے، بدل گجدا ہوندا ہے۔ نال مکائیاں والیاں زمیناں جیہڑیاں ہن، اوتھے ایہہ بھائی ڈسکاں مرا رہے نیں تاکہ بارش آسی تے زمین جیہڑی ہے نا، طاقت نپ جاسی۔ بھئی، ایہہ زمین تے بارش ہووے تے بڑی طاقت بن جاندی ہے۔ تے بدل لگدا ہے فیضان۔ آ دریا راوی لو بارش بڑی لتھی ہوندی یار، چلیے۔ آ جا مائی، بس کر۔ بارش جیہڑا ہے نا، موسم بالکل جھک گیا ہے تے دریا راوی دی پاسوں تہانوں ایہہ تھوڑا جیہا زوم کر کے دکھانے آں۔ نظر نہیں آ رہیا، بارش انج لگدا ہے بھئی لتھی ہوندی ہے تے بڑے زور شور دی لتھی ہوندی ہے، ساڈا کتے فون ہی نہ بھج جاوے تے جلدی جلدی اسی گھر اپڑیے۔ منٹ مار مائی۔ تھبا مینوں چوایا چا اے محمد فیضان نے تے میں آکھیا بھئی داتری چا لا، تے بارش جیہڑی نا بالکل قریب آئی کھڑی، اسی جلدی جلدی گھر پہنچ جائیے۔ کالی گھٹا جیہڑی ہے نا، اوہدے اگوں بگلے جیہڑے نا اڈے ویندے نیں، تے جدوں بگلے اڈن تاں کالی گھٹا چڑھے تاں ہنیری دے وچ بارش شروع ہو جاندی ہے۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں، کالی گھٹا جیہڑی ہے نا چھا گئی ہے دریا راوی دی سائیڈ توں۔ تے بالکل اسی گھر دے قریب پہنچے کھڑے آں۔ محمد فیضان نوں میں گاہ دتا چا تے میں آکھیا بھئی توں چل تے میں تھوڑا جیہا حسن وکھا لواں بدل دا جیہڑا ہے نا اپنے ویورز نوں تے اپنے پنڈ دا۔ تے دھائیاں دیاں پنیریاں جیہڑیاں ہن نا، اوہ جم کے تے تقریباً 2-3 انچ دیاں ہو گئیاں نیں۔ ایہہ میرے مامے جی نے ایہہ دھائیاں دی پنیری لائی ہوئی ہے۔ تے اگے تسی ویکھ رہے نیں بدل جیہڑا ہے نا، بالکل تھوڑی دیر نوں بارش جیہڑی نا شروع ہو جانی۔ بدل چھا گیا ہے پورے اسمان تے۔ جانور اگلا گھاہ کھا گئے تے آوازاں لگا رہے۔ ہن تھوڑا جیہا بدل جس ویلے اگانہہ ٹپ گیا یا بارش ہو گئی، اس توں بعد پانا۔ چھوٹی بکری آوازاں لا رہی ہے بھئی میری ماں کدے گئی۔ ماں اوہدی نوں کمرے دے بوہے دے وچ بنھ دتا ہے بھئی بارش توں پراں ہو کے بہہ جاسی۔ محمد ایان اتے چڑھایا چھت دے وچ، چھت صاف کر چا، کدے پرنالا نہ بند ہو جاوے۔ تے ہوا جیہڑی اوہ تیز ہو گئی ہے، بدل جیہڑا ہے نا پورے اسمان تے چھا گیا ہے۔ تے تھوڑی دیر نوں جیہڑا ہے نا بارش آون دے امکان ہے۔ اللہ رحمت دی بارش وساوے، وسنی ضرور ہے اج۔ تے جانوراں نوں اسی تھوڑا جیہا چارہ کھوا کے تے اندر کر لیا ہے، کیوں جے اللہ دے کماں دا کی پتہ کس طرح دا موسم بنے گا۔ ایتھے سولنگ تے جانور جیہڑے نا محفوظ رہسن، بارش توں وی تے کھوبے توں وی۔ بارش جیہڑی ہے نا بڑی تیز ہوندی پئی ہے تے پرنالیاں دے وچوں پانی جیہڑا نا شروع ہو گیا ہے نکلنا۔ تے دھواں دھار بارش ہونی ہے اج، جیویں دا بدل آیا ہے نا، دھواں دھار بارش ہونی ہے۔ بڑی تیز ہوا دے نال بارش جیہڑا ہے نا ہوندی پئی ہے، بڑی تیز ہوا نال۔ پرنالے جیہڑے ہن نا، ساڈے کوٹھیاں دی چھتاں دے پرنالے ٹیوب ویل وانگ چل پیا ہے۔ دوسرے دے وچ پانی ہالی تھوڑا ہے تے ایہدے وچ زیادہ ہے۔ تے محمد ایان نوں آکھیا ہے بھئی جا پشوآں نوں سنبھال کے، تے بوتل اک لڑھی جاندی ہے وچ۔ محمد ایان انجوائے کر رہیا ہے۔ بڑی تیز دھواں دھار بارش دے وچ موسم بڑا سہانا بن گیا ہے۔ نہیں، نہیں، گریسیاں نہیں لینیاں میں۔ آہ پرنالا تھوڑا چلدا پیا، بھلا توں ویکھ ہاں۔ کدوں؟ ایہنوں کاش آیا، ایہہ کھڑی بند ہویا کھڑا۔ آہ ویکھ، ایہدے نال تے ایہہ پہلے چلدا۔ آ جا، بس ٹھیک ہے، ہن پرنالا صحیح چلدا پیا۔ آ جا مائی، آ جا۔ بدل گجدا پیا یار۔ محمد ایان انجوائے کر رہیا ہے بارش دے وچ نا، ایہنوں پت نکلی ہوئی آہی۔ میں آکھیا چلو پت مر جاسی تے نالے توں پرنالا ویکھیا، چھت تے گیا ہا۔ تے بارش نوں تقریباً 15-20 منٹ ہو گئے نیں لگی ہوئی بارش۔ فصلاں ساریاں دھوپ جاسن، درخت وی سارے دھوپے کھڑے نیں تے تیز ہوا نال بارش ہو رہی اے۔ اللہ رحمت دی ورساوے۔ پرنالا جیہڑا نا ہور زور دا چلن لگ گیا اے تے بارش دا پانی کافی سارا اکٹھا ہو گیا اے چوترے دے وچ، اگاں نکلن دی گنجائش نہیں اے۔ بلبلیاں والی بارش ہوندی پئی، بھمبیریاں والی۔ بڑیاں مہینیاں توں بعد بارش جیہڑی نا آئی اے ساڈے لہندے پنجاب تے ساڈے ضلع ساہیوال، فیصل آباد، اوکاڑہ، سرگودھا، ملتان، میانوالی، رحیم یار خان، اسلام آباد، مری توں رکھ تے کراچی تک ساڈے پورے پنجاب بڑی بارش ہو گئی، بڑی بارش ہو گئی، اللہ دی رحمت۔ ویکھو نا، پرنالے جیہڑے ہن نا، شوٹے مار کے، شکاٹے مار کے چل رہے نیں۔ ہاں ویکھ، ادھرلا ویکھ ہن چلدا۔ چھت جیہڑی بھری ہوئی اے تے ایان اتے چڑھایا اے۔ جا کے پرنالے ویکھ، پرنالے تھوڑا چلدے پئے نیں، ہن صحیح چلے نیں، وچ پاپے آئے ہوئے ہن پاتر تے۔ ہاں، ہن صحیح چلے۔ تے آ ماہیا، اس چھت دا وی ویکھ لا۔ اوتھے پوڑی تے چڑھ کے نا، اس چھت دا وی۔ ایدوں، ایدوں۔ باہروں۔ باہروں نہ چڑھیں۔ پچھاں گیٹ کھولیں تھوڑا جیہا۔ پچھاں گیٹ کھولیں۔ ہاں، ایان نوں آکھیا چھوٹا گیٹ کھولیں تھوڑا جیہا۔ باہر دا منظر وی تہانوں وکھائیے زوم کر کے۔ اے رات پئی کھڑی، دھواں دھار بارش ہو رہی اے۔ باہر جھاڑیاں دسدیاں ہی کوئی نہیں پئیاں، اتنی بارش ہو رہی اے۔ کہندا اے کھیت سارے پانی نال بھرے کھڑے نیں۔ انج لگدا جیویں سیلاب آ گیا اے۔ تسی ویکھ رہے نیں، پانی پانی ہو گئے نیں، ہر پاسے پانی پانی۔ بارش اتنی کو آئی اے بھئی اتنا نقصان ہو گیا اے میرے بھائی دا۔ میرے بھائی نے اتھے پٹھے گڈے ہوئے ہن، جوار، تے بارش دے وچ ساری بڈ گئی اے۔ اس پاسے وی تے اے تسی ویکھ رہے نیں، اس پاسے وی پانی پانی ہو گئے نیں۔ اتنا بڑا نقصان ہو گیا میرے بھائی دا، کافی سارا نقصان ہو گیا اے۔ ٹھیکے تے زمین لے کے 50,000 روپے سال دا بھریا تے اے میں کنک توں بعد پٹھے گڈے ہن پشوآں کان تے اے سارے لیٹ گئے نیں۔ اے کافی سارا میرا نقصان ہو گیا اے۔ اے تھلوں جوار جیہڑی اے نا خراب ہو جاسی، ایویں بارش ہوندی رہی تاں وکنے وی کوئی نہیں تے لینے وی کسے نہیں۔ تے اے میرا کافی سارا نقصان ہو گیا اے۔ بارش آئی اے تے کافی سارا نقصان ہو گیا اے۔ تے اج دا ولاگ کرنا اے اتھے ہی ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔